الحمد للہ الحمد للہ الذی شرف الحرمین والصلاة والسلام علی من قال حسین منی وأنا من الحسین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ صدق اللہ العظیم خودی کا سر نہا لا الہ الا اللہ خودی ہے تیغ فساں لا الہ الا اللہ یہ نغمہ فصل گلو لالا کا نہیں ہے پابند بہار ہو کہ خزاں لا الہ الا اللہ اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ یہ دور اپنے براہین کی تلاش میں ہے صنم کدا ہے جہاں لا الہ الا اللہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ روے سارے محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ کوئی ویکھدا نہیں خطاوانوں کوئی ویکھدا نہیں خطاوانوں او جی دیکھتے اپنی نگاہ کرے کوئی ویکھدا نہیں خطاوانوں او جی دیکھتے اپنی نگاہ کرے اے خلق میرے حضور دار اے خلق میرے حضور دائے خلق میرے حضور دا سنے گالیاں تے دعا کرے کوئی ویکھدا نہیں
خطاواں نو سمجھ کے پڑھیے نا ذوق آ جائے۔ اللہ خالق کائنات سانو ساریاں نو آقا علیہ الصلوۃ والسلام دا حقیقی عشق عطا فرمائے۔ سارے مل کے پڑھ لو۔ کوئی ویکھدا نہیں خطاواں نو او جی دے تے اپنی نگاہ کرے، اے خلق میرے حضور دا، اے خلق میرے حضور دا، سن گالیاں تے دعا کرے، کوئی ویکھدا نہیں خطاواں نو، آوے کر ماوات لیجے او گھڑی، پھرا میں مدینے گلی گلی، آوے کر ماوات لیجے او گھڑی، پھرا میں مدینے گلی گلی، کدی ساڈی وی ہووے حاضری، کدی ساڈی وی ہووے حاضری، سارے مل کے ہو دعا کرو، کوئی ویکھدا نہیں خطاواں نو، او جی دے تے اپنی نگاہ کرے، اے خلق میرے حضور دا۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا، تاجدار انبیاء سرور کون و مکان، حامی بے کساں سرور سروراں، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ مقدسہ اور معظمہ دے اندر اخلاص دی کوشش دے نال درود و سلام دے تحائف پیش کرنے تو بعد، میرے نہایت ہی واجب الاحترام دوستو، بھائیوں اور بزرگوں، بالخصوص پیکر اخلاص و محبت صوفی باصفا رقیق القلب حضرت علامہ مولانا صوفی محمد اقبال مہاروی صاحب اور آپ دے صاحبزادہ میرے برادر مکرم پیکر اخلاص و محبت، پیکر حق و صداقت حضرت علامہ مولانا غلام مصطفیٰ مہاروی چشتی صاحب اور برادر مکرم حضرت علامہ مولانا مفتی تنویر احمد اتاری المدنی صاحب اور برادر مکرم اجاز خیال قادری صاحب اور تمام عشاقان رسول صلی اللہ تعالی علیہ وسلم جو آج دی بزم وچ آئے تشریف فرمانے اور جو چلے گئے، اللہ خالق کائنات سب دی حاضری اپنی بارگاہ لم یزل دے اندر قبول اور منظور فرمائے۔ بڑی ہی محبت دے نال بڑا خوبصورت پروگرام، بڑی سونی محفل پاک دوستاں نے بڑی محبت دے نال سجائیے، سونا سٹیج، سونا پنڈال اور سونی لائٹنگ کیتی ہے۔ اللہ خالق کائنات دی بارگاہ دے اندر دعا ہے جتنے بچیاں نے، جتنے دوستاں نے، بھائیاں نے، بزرگاں نے کسے طرح بھی آج دی اس بزم نو سجان وچ اپنا حصہ شامل کیتا ہے، اللہ خالق کائنات سب نو آقا علیہ السلام دی حقیقی محبت اور حقیقی غلامی نصیب فرمائے۔ اللہ تعالیٰ ساڑیاں آن والیاں نسلوں نو آقا علیہ السلام دا سچا وفادار اور غلام بنائے۔ قرآن مجید فرقان حمید دی ایک بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ قبلہ علامہ صاحب نے مینوں حکم فرمایا حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے حوالے نال بھی چند گزارشات انشاءاللہ ضرور کرانگا۔ بڑا ہی سادہ اور ایسی گلاں جڑیاں ہر ایک دوست پرا نوں سمجھ آ جان او کرن دا عادیاں،
میری کوشش ہوندی ہے کہ تساں سارے حضرات اپنا بڑا قیمتی وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خوشنودی واسطے، اللہ تعالیٰ دی رضا واسطے محفل پاک وچ آندے ہو، تے میرے جہا گناہگار کدی بھی تہاڈا کوئی وقت ضائع نہ کرے بلکہ اس وقت نو ہور قیمتی بنا دے کہ یہ سبحان اللہ۔ قرآن مجید فرقان حمیدی جڑی میں آیت مقدسہ پڑھی ہے، یہ 29ویں سپارے دی دوسری سورت سورہ قلم، اس سورہ مبارکہ دا نام ہے۔ یہ ٹوٹل 52 آیات نے، اور یہ جڑی میں آیت پڑھی ہے اس آیت دا نمبر 4 ہے۔ ترتیب دے لحاظ نال پورے قرآن پاک دیاں 114 سورتاں نے، انہاں وچوں اس سورت دا نمبر بھی 52 ہے، کہو سبحان اللہ۔ اور نزول دے اعتبار نال سب تو پہلی سورہ مبارکہ جڑی نازل ہوئی ہے آقا علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے، وہ تساں سارے جان دے ہو تقریباً الا ماشاءاللہ کہ وہ سورہ علق، اقرأ بسم ربک الذی خلق، یہ پہلی وحی ہے۔ اور دوسرے نمبر تے نزول دے اعتبار نال قرآن پاک دی ترتیب دے لحاظ نال یہ 52 نمبر سورت ہے، یہ آیات بھی 52، یہ 2 رکوع، آیت چوتھی، اور نزول دے اعتبار نال یہ دوسری سورہ مبارکہ ہے۔ یعنی کہ سورہ علق تو بعد جڑی سورہ مبارکہ آقا علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے نازل ہوئی ہے وہ سورہ قلم ہے۔ اس دے اندر اللہ خالق کائنات نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے میرے پیارے حبیب، اے میرے پیارے محبوب، اساں تانوں خلق عظیم عطا فرمایا ہے۔ میں چاہنا آج دے اس خطاب دے اندر، آج دی اس بزم دے اندر، بزرگان دی موجودگی دے اندر، تمام مشاقان رسول، میں چاہنا کہ آج دی اس بزم دے اندر آپاں سارے مل کے ادب تے گل نہ کر لئیے۔ عربی دا ایک مشہور مقولہ ہے الدین کلہ ادب، دین سارے دا سارا کیے بولو ادب۔ ادب تو علاوہ کوئی عبادت، کوئی عقیدت، کوئی عمل ہرگز قابل قبول نہیں۔ سب تو پہلو چاہیے بندے دے کول ادب ضرور ہوئے۔ ہن میں بڑی ونڈ کر کے دساں گا اور بڑی تفصیل دے نال سمجھاواں گا، تسی پریشان نہیں ہونا۔ اللہ خالق کائنات دی بارگاہ دعا ہے اللہ میری زبان وچوں الفاظ یو کڈے جنہاں تے پہلے میرا عمل ہوئے۔ ریاکاری، بناوٹ، دکھلاوا تواڈے کولوں پاویں واہ واہ لے لاں لیکن خالی جھولی لے کے جاواں گا۔ اگر اللہ خالق کائنات اخلاص دیتا تو انشاءاللہ تعالی رحمتاں دے نال جھولیاں بھر کے گھر نوں جاواں۔ سب تو وڈی لعنت گستاخی اور بے ادبی ہے۔ اے تسی اس باپ کولوں پوچھو جدی اولاد بے ادب ہو گئی ہو، ڈیرے دار ہوئے، ذمہ دار ہوئے، بڑی پرے پچیت والا ہوئے، لیکن او دی اولاد بے ادب ہو گئی ہوئے تو او دے واسطے ایویں جویں کل جہان ختم ہو گیا۔ وہ اپنا دکھڑا بھی کسے یار بیلی نو بہ کے سنا سکدا نہیں۔ وہ آندا جے گل کسے غیر دی ہوئے تے کراں، ہن تے اپنے گھر دی گل کیویں جا کے کراں کسے نال۔ اس واسطے تانوں مینوں جشن دے نال، نعریاں دے نال، جوش دے نال، گلا پھاڑن دے نال، رومن دے نال، سب تو پہلوں ضروری ہے کہ ساڈی آن والی نسل نو ادب سکھایا جائے۔ اور میں تم دساں گا انشاءاللہ علم دا کوئی فائدہ نہیں اگر ادب نہیں، دولت دا کوئی فائدہ نہیں اگر ادب نہیں، اچھی ذات دا، وڈے دروازے دا، اچھی کوٹھی دا، جڑیاں آپاں ذاتاں بنائیں اس اچھی ذات دا کوئی فائدہ نہیں جی ادب نہیں۔ سب تو بڑا مردود انسان ہوئے جنہوں ادب نہ ہوئے۔ اجے میں تفصیل نہیں دسی، تسی میں دسو سب تو پہلے آندا ہے اللہ تے اللہ خالق کائنات دیاں نشانیاں دا ادب۔ ہن تساں بول دے جانا تے میں اگے لے جانے نے کام۔ اللہ اور اس دے محبوب رسولاں دا ادب، پھر رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے اصحاب دا ادب، پھر آقا علیہ الصلوۃ والسلام دی آل دا ادب،
تابعین دا ادب، اساتذہ دا ادب، والدین دا ادب، وڈیاں دا ادب تے چھوٹیاں نال پیار۔ اگر اے نہیں تے اگرچہ بندہ جتنا بھی عبادت گزار ہوئے، نفل پڑھنے والا ہوئے، راتاں نو جاگن والا ہوئے، تبلیغ کرنے والا ہوئے، بڑا علم والا ہوئے، اگر او دے کولو ادب نہیں تے او مردود ہے۔ ادب ہے، علم پاویں نہیں پھر بھی تر جائے گا۔ ادب ضروری ہے، سب تو پہلوں اچھا اخلاق ضروری ہے۔ Real education is your attitude and your behavior with other, because it defines your personality. Allah does not look at your appearance and your wealth, but He looks at your hearts and your deeds. اللہ تعالیٰ خالق کائنات، چلو رب تے بڑی عظمتاں والا ہے، شانہ والا ہے۔ میں گل کرنا، اگر کسی کو دولت ہے تو مینوں کی لگے، وہ دے اپنے واسطے میں۔ اگر کوئی نمازی ہے، اگر کوئی حاجی ہے، اگر کوئی عمرہ کر کے آیا ہے، اگر کسی کو اچھی گڈی ہے، نواں ماڈل ہے، مینوں کی لگے؟ میں تے اے ویکھاں گا کہ اے دا بولن دا طریقہ بھی کیہو جہا ہے، ان چھوٹے وڈے دا حیا بھی ہے یا نہیں ہے۔ میری سمجھ آ رہی سارے نے؟ ہن سنو، یہ ساریاں چیزاں سانو حاصل کتھوں ہوندیاں نے؟ نہ اساں ایکٹراں والے ویکھیے، نہ جگیرداراں والے ویکھیے، نہ امیراں والے ویکھیے، اساں سب تو پہلوں ویکھنا تے آمینہ دے سونے لال والے ویکھنا۔ کیوں؟ کیونکہ ماہی مدینے والا او جاگ سارا جاندا، ماہی مدینے والا جگ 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 سارا جاندا، ماہی مدینے والا او جگ سارا جاندا، اکھیاں دی ٹھنڈ نالے، اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جاندا، اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جاندا۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، تانوں مبارک ہوے، تسی اللہ دے سونے نبی دی بزم وچ آئے ہو۔ جنہاں نوں اس ذکر دی توفیق مل جائے او بڑے خوش نصیب ہوندے نے، او بڑیاں نصیباں والے ہوندے نے۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، آؤ میں تانوں اپنے سونے آقا علیہ الصلوۃ والسلام دا اخلاق دساں۔ تیرے تے میرے نبی دا اخلاق کی ہے، جنوں اللہ خالق کائنات نے خلق عظیم فرمایا ہے۔ اے پرایاں نال کیسا سلوک ہے، اپنیاں دے نال کیسا سلوک ہے، دشمناں دے نال کیسا سلوک ہے، غلاماں دے نال کیسا سلوک ہے۔ اج دا میرا خطاب سنے گا، جدوں رات نو جا کے اپنے بستر تے لیٹے گا، تینوں خیال آئے گا او میرے آقا نے جنہ دا نا چمتے میں اکھاں نو لانا وا، جنہ تے سلام نماز وچ بھی پڑھنا وا، جنہ تے درود و سلام رب بھی بھیج دے، او سونے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا حسن اخلاق کیسے ہے۔ جس زمانے دے اندر اسی جی رہے ہاں، ایسے بدبخت لوگ بھی نے جڑے جناب والا اللہ خالق کائنات دا انکار کر دے نے، ایسے بدبخت لوگ بھی نے جڑے نبیاں دیاں گستاخیاں کر دے نے، ایسے بدبخت لوگ بھی نے جڑے صحابہ دیاں گستاخیاں کر دے نے، ایسے بدبخت لوگ بھی نے جنہ دیاں زباناں تو اہل بیت بھی محفوظ نہیں، جنہ دیاں زباناں تو، جنہ دیاں تحریراں تو، جنہ دیاں تقریراں تو اللہ دے ولی بھی محفوظ نہیں، ہمسائے محفوظ نہیں، رشتہ دار محفوظ نہیں۔ آج دا میرا خطاب سنے گا تو سوچن تے مجبور ہو جائے گا، تیرے دل دی آکر میل غرور اتر جائے گی، تینوں سمجھ آ جائے
جائے گی، او امام الانبیاء ہو کے، او افضل الرسول ہو کے، او باعث تخلیق کائنات ہو کے، او سونے رب دے محبوب ہو کے انی عاجزی فرمان والے نے پھر مینوں بھی نبی دی سنت تے عمل کرنا چاہیے۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، جے میں ماں باپ دی گل کراں میرا موضوع الگ بن جائے گا، جے میں پراواں دے پیار دی گل کراں اج اس دولتاں نے پراواں وچ کنیاں واکھاں پا دتیاں، کنیاں وتھاں پا دتیاں، الگ موضوع بن جائے گا۔ اگر میں گل ہمسائے دی کراں الگ موضوع بن جائے گا۔ اج پڑھن والے شاگرداں دا استاداں دے نال کی سلوک ہے اے الگ پہلو بن جائے گا۔ اے میں ساریاں نوں اکٹھیاں کر کے اپنے نبی دے غلاماں دی جولی وچ اپنے پھل پانا چاہنا وا۔ اے اپنیاں تاثیر دیاں گلاں، اے اپنے زمانے دے درداں والیاں گلاں، اپنے دل دا حال اپنے محبوب دے غلاماں دے سامنے رکھنا چاہنا وا۔ ہن ذرا گل سنی، اے اس باپ کولوں پوچھ لے جدے چہرے تے او دی سکی اولاد نے تھپڑ مارے ہون۔ اے میں کوئی دور دی گل نہیں کردا، پچھلے مہینے دی گل ہے، گورے والا دے ایک نواہی گاؤں دے اندر میں خطاب واسطے آیا ہاں۔ میرے خطاب تو بعد ایک بابا جی مینوں ملے نے، او دی اکھاں وچ اتھرو جاری نے، مینوں رو کے آندے نے قاری صاحب میں تہاڈا خطاب سنے، قاری صاحب میں تہاڈیاں گلاں سنیاں نے، جنی دیر تسی گلاں کردے رہے ہو میری اکھاں وچوں اتھرو جاری رہے نے، تہاڈیاں گلاں نے میرے دل تے اثر کیتا ہے۔ جے تہاڈے کولوں ٹائم ہوئے، جے تہاڈے کولوں ٹائم ہوئے، دو گھڑیاں لا کے میرے پتر نو سمجھا دیو۔ میں بابا جی دے اکھاں دی اتھرو ویکھے، میں پوچھیا بابا جی گل کی ہے؟ آندے نے پترا میں گل کی دساں، میرے سکے پتر نے میرے چہرے تے تھپڑ مارے نے۔ اللہ پاک دی قسم ممبر تے بیٹھ کے کہہ رہے ہیں، اے میرے آقا دے غلاموں نانا تیرے تے میرے آقا دی شان سنو، سونے نبی دی تعلیمات تے بھی عمل کرو۔ جنہ یاراں بیلیاں دے پیچھے لگ کے، اور جنہ بیلیاں دے کڑائیاں دے پیچھے لگ کے، جنہ دیاں دولتاں دے پیچھے لگ کے، جنہ دیاں کھیل کھیڈاں دے پیچھے لگ کے تم ماں باپ تو دور ہوئے، یاد رکھی اے یار تیرے نہیں تیری دولت دے نے، اے یار تیرے نہیں یہ چڑھ دے سورج نو سلام کرن والے نے، اے تے تیرے عہدے نو سلام کرن والے نے۔ اے گلاں میں جیاں گناہگار نہیں پیا کردا، قسم خدا دی اے گلاں اللہ دے ولی کر گئے نے۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ساری زندگی میں آتا گنے ہزاراں کی تینی پیڑے مشکل پئی تے اکھاں کھلیاں، اوے کوئی نہیں ہو لگدا، اوے ہوئے ہوئے میں وینا ہن جوان ہاتھ نہیں چک دے، انہاں گلاں تے او ہاتھ چک دے نے جنہاں نال ورد چکی۔ اے بزرگ ایک گل پھر حضرت میاں وارث شاہ نے بھی کی تھی، آپ فرماندے نے توتا جدوں بھی چھڑیے آئے ہے اڑے جاندہ بڑیاں چوریاں پا کے ویکھے آئے، کدے نہ سپ رہندا تے بڑیاں دودھ پیا کے ویکھے آئے، بن مطلبوں کوئی نہیں جے یار بندا، میں بڑے یار بنا کے ویکھے آئے، او بن مطلبوں کوئی نہیں جے یار بندا، میں بڑے یار بنا کے
آقا علیہ السلام نے فرمایا جنہ دوستاں نے ہزاراں روپیے لائے نے محفل میلاد تے، اگر کوئی سے باپ دا بیٹا نافرمان ہے اپنے والد دا اور او دا باپ چھپ چھپ کے خون دے آنسو روندا ہے، اگر آج دی محفل تے سونے نبی پاک دا فرمان سن کے تقریر نہیں، فرمان سن کے صبح اپنے باپ دے قدمی لگ جائے تے باپ پتر نو سینے لا کے پوچھے پتر خیر ہی، تو آکھے ابا جی راتی محفل میلاد ہوئی سی تے میں سونے نبی پاک دے فرمان سن کے تہاڈے کول معافی منگن واسطے آیا ہوں تے محفل قبول ہوئی ہے نہ ہوئی؟ اور اگر نعرے مانگتے رہیے اور جوش بکھاندے رہیے ہاتھ اٹھاندے رہیے لکھاں روپے خرچ ہو جان تے صبح تسی تے میں دس تو مس نہ ہوئیے تے پھر اے ساڑی بدبختی ہے، خوشبختی نہیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام نے قیامت دیاں نشانیاں وچوں اے نشانی جدوں اے کام ہون لگنا تے تیاری کر لینا، پھر سمجھ لینا قیامت آ گئی۔ سنیا کیڑیاں اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے جڑیاں نشانیاں دسیاں انہاں وچوں اے نشانی نوجوان پترو اے دل دی تختی تے جملہ لکھ لیا جے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں اولاد کولوں یاراں واسطے ٹائم ہوئے گا تے ماں باپ واسطے ٹائم نہیں ہوئے گا۔ دولت آئی، پیسہ آیا، علم آیا، عہدہ آیا، سکے چاچیاں دا بھول گیا، سکی خالہ دا ادب بھول گیا۔ سنیے پھر میرے آقا دا فرمان، آقا علیہ السلام نے فرمایا صحابہ اکرام نو، الترغیب و ترہیب کتاب دا نام ہے، لکھن والے حافظ زکی الدین المزری رحمت اللہ تعالی علیہ، میرے آقا علیہ السلام نے فرمایا جے دیتے او دا رشتہ دار ناراض اٹھ جائیں میری محفل وچوں میرا کچھ نہیں لگدا۔ اے الفاظ نہ ہون الترغیب و ترہیب وچ میں مجرم ہاں۔ میرے آقا علیہ السلام نے ایک غلام اساں حدیث سننے ہیں، یقین کرو خطابات سننے ہیں، حدیث سننے ہیں، ساڑھے دلان دی میل ہی نہیں لاندی، ایسا آکر تے غرور۔ اور ایک وجہ دساں علماء دی موجودگی اندر صوفی صاحب کو دعا لینے واسطے ایک وجہ دس رہا ہاں اور تانوں ساری تقریر بھول جائے گی میری، لیکن اے جڑی میں گل کرن لگا میرا دعویٰ ہے ایک گل تانوں نہیں بھولے گی۔ قرآن سننے ہاں، نعتاں سننے ہاں، رون لگ پینے ہاں، بیانات سننے ہاں، روزانہ آج اس ملے محفل کل اس ملے محفل، اثر کیوں نہیں ہوندا؟ محفل ختم ہوندی گلاں بھول جانے ہاں، ایدی وجہ کی ہے؟ وجہ سنو، میرے آقا نے فرمایا جڑا بندہ فجر دی نماز چھڑ دیندے شیطان او دے کان وچ پیشاب کر دیندے۔ جڑا بندہ فجر دی نماز چھڑ دیندے شیطان او دے کان وچ، جے ایک گل مولوی کردا تو سارے بندے مولوی دے خلاف ہو جاندے۔ اے اللہ دے سونے نبی دا فرمان ہے۔ ہن مینوں تسی دسو جے دے کان وچ شیطان پیشاب کر جائے او دے کان وچ کوئی نیکی دی گل اثر کرے گی؟ یہی تو وجہ ہے وضع میں ہو نصارہ تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود، یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سب کچھ ہو، بتاؤ تو ذرا مسلمان بھی ہو۔ اور واضح قوم کی اب وہ ہم کرامتاں سناؤ، فضائل سناؤ، لوگوں نو کھڑا کرو، پیسے لو، کرایہ لو تے او مولوی صاحب جا رہے۔ واضح قوم کی وہ پختہ خیالی نہ رہی۔ اور علامہ اقبال فرماندے وہی ہے تیرے زمانے کا امام برحق جو حاضر و موجود سے تجھے بیزار کرے، تینوں تکلیف دے وے، تینوں ساڑے، تینوں دکھ دے وے، تیری روح نو گرما دے وے، تیرا رشتہ اللہ دے سنے محبوب نال مضبوط کر دے وے۔ واضح قوم کی وہ پختہ خیالی نہ رہی، برق طبعی نہ رہی، شعلہ مقالی نہ رہی، رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی۔ ارے مسجد مرثیہ خواہیں، مسجد مرسی چوک ویکھو، گلیاں ویکھو، شادیاں تے مہندیاں دا رش ویکھو، جلوساں تے رش ویکھو، دھرنیاں وچ رش ویکھو، لونگ مارش ویکھو، لیکن جناب مسجد مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے۔ اے مسجد دے در و دیوار نال کدی کن لا کے سن، تینوں پتہ لگے انہاں اٹاں وچوں وی رون دی آواز آندی ہے۔ پہلے مسلمان کتے گئے؟ پہلے مسلمان کتے گئے؟ یقین کر جاؤ میں اگر آنا میں منکر نہیں کسی ولی دی کرامت دا میں اینڈ تے خود بیان کراں گا، لیکن تسی مینوں دسو جدے وچ عمل نہ ہوے اونوں فضیلت مل سکدی؟
ہن سنو میں جی گل سمجھانا چاہنا ساریاں گلاں نال جڑی اہم گل ہے او اے وے اپنے دلاں وچوں کدورتاں ختم کرو اپنے دلاں وچوں میل ختم کرو تے پیار تے محبت دا ماحول پیدا فرما دیو ہن سنیے آقا علیہ السلام نے فرمایا اٹھ جائے میری محفل وچوں جدے تے او دا رشتہ دار ناراض ہے اے میرے سونے نبی پاک دا فرمان سی اے کوئی مولوی دی تقریر نہیں کہ سن کے بندے بھول جان کیونکہ مولویوں چ خود اخلاص نہ رہ گیا الا ما شاء اللہ معاف فرمائے حضرت صاحب لاہوروں چلے محفل واسطے آئے رستے میں 4 نمازاں آئیاں ایک نہیں پڑھی تے ایتھے آ کے درس دینے حضرت صاحب جی نماز چھڑنا تے بڑا بڑا گناہ ہے تے پھر لوگوں میں عمل کو تو رہ جائے گا کشمیر تک گئے بلوچستان تک گئے رستے وچ ایک نماز نہ پڑھی اوتھے جا کے لوگوں نے رو رو کے خطاب سنایا لوگ ڈھائی مار مار کے رون لگے حضرت جی یہ چند گھڑیاں دی چسک ہے لذت ہے اس تو بعد حاصل کچھ نہیں ہونا لوگاں واہ واہ کر دیتی لیکن قیامت والے دن آقا علیہ السلام دے سامنے کیڑا منہ لے کے جائے گا جدو میرے آقا علیہ السلام نے فرمایا نہ پڑھے ہے حدیث پاک ایک صحابی کھڑے ہو گئے کیوں وہ جان دے سن جدو آقا علیہ السلام نے فرما دیتا میرا کچھ نہیں لگدا تے میرا بنے گا کی با خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں پہ ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں اے میرے آقا علیہ السلام دے غلام و صحابی رسول اٹھے نے اپنی بھوئی دے دروازے تے گئے نے عرض کر دینے سونے میری بھوئی میرے تے ناراض ہے میں انہوں منایا ہوا جا کے دروازہ کھڑکا دیتا جدوں دروازہ کھڑکایا اگوں بھوئی باہر آئیے پرا بھی پیارے ہوندے نے پراواں دیاں اولاداں بھی پیاریاں ہوندیاں نے پتریا پوچھیا بھتیجیا کیویں آئے آندے نے اے بھوئی جان اللہ دے سونے نبی نے فرمایا جے دے تے او دا رشتہ دار ناراض ہے او میرا کچھ نہیں لگدا آندے نے بھوئی جان میں تانوں منان واسطے آیا وا میرے تے راضی ہو جاؤ بھوئی نے بیٹے دے سر تے پیار دیتا ہے فرمایا جا نبی دی بارگاہ چ میرا بھی سلام آکھ دیں میرا بھی سلام آکھ دیں کوئی ولی انی دیر ولی نہیں بن سکدا جنی دیر او دے دل وچوں آکڑ غرور تے تکبر ختم نہ ہوئے کیونکہ جناب والا اے اللہ دے ولیاں دا کہنے لکھیاں لکھ چ ازل تو جو ساڑے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کھاتے تو بھی ٹھہ جانا میں بھی ٹھہ جانا تے بکل مار کے چکنا جد سائیاں نہ کچھ تو کہنا نہ میں کہنا تیریاں میریاں آکڑا کس کھاتے نہ تھے تو رہنا نا اور اے میرے نوجوان بچے سن لیں توجہ نال اے محفل میں اج خطاب سمجھ لو بزرگوں کو تے دعاواں نہیں میں تواڈے نال گل کر رہا بچیاں نال نوجواناں نال جنہاں اپنی جوانی تے بڑا غرور ہے دولت تے پیسے تے بڑا غرور ہے بندے کو علم بھی آ جائے پیسہ بھی آ جائے دولت بھی آ جائے اللہ پاک دی قسم ہے میں مولویاں میں میتاں نو غسل دیتا ہے میں بڑے جنازے پڑھائیں شماری کو نہیں تقریباً 24 سال ہو گئے مینوں مدرسے گئے ہویا اے میرے گوڑیاں تے گٹیاں تے نشان پہ گئے پڑھ پڑھا کے گوڑے کالے ہو گئے گٹے اتنے موٹے ہو گئے عمر کو نہیں اتنی لیکن میرا تجربہ ہے میں سکی اولاد نو ویکھے جدو باپ نو میت نو غسل دے رہے ہونے تے حضرت صاحب بڑی نک تے ہاتھ رکھ کے پاسے ہو جاندے بدبو بڑی آ رہی
تو جدو ڈوئی تو پکڑ کے نا انج کر کے میت نو اسی او دا ٹھڈ ناپنے نا او دا پیٹ ناپنے او دی گندگی کڈن واسطے ادو پتہ لگدا ہے حضرت صاحب دا پیسہ کتے گیا تے حضرت صاحب دے تکبر تے آکڑ کتے گئی. الٹیاں کردی سکی اولاد پاسے ہو جاندی ہے. میں ویکھیا لوگ جنازے نال نہیں جاندے اس بندے جانا چاہیے اینو جنوں بول دین دی تمیز نہیں سی. شکر ہویا مگروں لے گیا. میں اپنی کنی سنیا لوگوں نے گلاں کردیاں تے بابا فرید گنج شکر فرماندے سے آپ فرماندے نے دنیا اتے رکھو بندیا ایسا بین کھلون آیا سی تے ہاستے سنسارے ٹر جاویں تے رون. ایسا بین کھلون رکھ اس طریقے زندگی گزار. ہن گل نو ضائع نہیں ہون دینا. تسی بڑی توجہ نال سننی میری گل. مولانا روم رحمت اللہ تعالی علیہ دی مثنوی شریف ہے. قرآن پاک اور احادیث دی کتاب دے برابر کوئی کتاب نہیں ہو سکتی. سیدی علامہ اقبال جنہوں میں اپنا روحانی پیر مننا میں انہوں دی شاعری تو بڑا کچھ سکھے ہے. 1929 دن آپ دا وصال ہویا ہے. اکھاں وچوں رو رو کے امت مسلمان دی حالت ویکھ کے رونا شروع ہو جاندے سن. مینوں دسو پاکستان وچ اولڈ ہاؤسز نہیں جی میریاں گلاں تھیاں پہنا نہ سندیاں ہون تے کیڑا کام ہے جڑا پاکستان وچ نہیں ہو رہا. حکومت دی سرپرستی وچ ہو رہا ہے. کدی تاریخ پاکستان اٹھا کے دیکھو ساڑیاں ماواں بہناں بیٹیاں نے جڑی اس وطن واسطے قربانیاں دتیاں. دین دیاں قربانیاں تے ہے ہی ہے نے جڑیاں وطن واسطے قربانیاں دتیاں. خدا دی قسم بندہ پڑھ لوے راتاں نو نیند نہیں آوندی. مولانا روم دی مثنوی شریف کس نے علامہ اقبال کو ایک لیکچر میں پوچھ لیا یونیورسٹی دے اندر طلباء نے فرمایا علامہ اقبال اسی تہاڈی سیرت تو بڑے متاثر ہاں تسی مصور پاکستان ہو تے دسو تساں قرآن اور حدیث تو بعد سب تو زیادہ فائدہ کس چیز تو حاصل کیتا. علامہ اقبال نے فرمایا مولانا روم رحمت اللہ تعالی علیہ مثنوی شریف تو. فرضی مزار بنانا جائز نہیں لیکن مولانا روم رحمت اللہ تعالی علیہ دی نال عقیدت دی وجہ تو علامہ اقبال دا ایران دے اندر مولانا روم دے نال فرضی مزار بنیا ہوا ہے. فارسی کہندے نے سادے تے علامہ اقبال نے احسان کیتا ہے. فارسی وچ دیوان لکھ دیتے انہیں احسان کیتا ہے فارسی زبان تے. میں گلاں اس واسطے بیان کر رہا ہوں. علامہ اقبال فرماندے نے مولانا روم رحمت اللہ تعالی علیہ او نے جنہ دی تحریراں پڑھ کے مینوں انج لگدا سی جویں میرے کان تو پکڑ کے مینوں استاد یا باپ سمجھا رہے ہیں. اس کتاب وچوں میں ایک گل تہاڈی جھولی وچ پان لگا توجہ نال سننی ہے. پریشان نہیں ہونا. جڑا مینوں وقت دتا گیا میں تو 5 منٹ پہلے ختم کر دیاں گا کتاب. جتنا تہاڈا وقت قیمتی ہے اس تو زیادہ سادہ وقت بھی قیمتی ہے. اساں جا کے مطالعہ کرنا ہے بیٹھ کے پڑھنا ہے کہ سویرے کلاس وچ کی پڑھانا ہے. مولانا روم نے اپنی کتاب وچ گل لکھی ہے مدرسے وچ 300 طالب علم پڑھدے سن. کنے بولو میں جا کے سنو گے تو مزہ آئے گا. شعر مینوں سارے آوندے نے. سلطان باہو بھی بڑا سونا ہوندا ہے لیکن میں کوئی فکر دے کے جانا چاہنا. مولانا روم نے لکھیا 300 طالب علم مدرسے دے اندر تسی سارے سکول مدرسہ پڑھے ہو. ایک بچہ بڑا کند ذہن انہوں سبق یاد نہیں سی ہوندا. استاداں دی عادت ہوندی او کھڑا کر دینا کمینیاں او کھوتیا تینوں سبق یاد نہیں ہوندا لٹ غفلت کرنا ہے تاکہ اس بچے نو احساس پیدا ہوئے. اس بچے دے دل وچ تڑپ سچی سی ادب والا سی. انہیں کلاس وچ کھڑیا ہونا تے سبق سنان دی کوشش کرنی تے بھول جانا تے رونا شروع کر دینا. استاد نے کہنا دفع ہو جائے کمینیاں بہ جائے تینوں سبق یاد نہیں. اے علماء جڑے استاداں دی بارگاہ چ رہے نے انہاں نوں پوچھو جڑے ساڈے اساتذہ نے نا اج بھی انہاں دا معمول ہے جڑے بچے کند ذہن ہون پڑھائی وچ چنگے نہ ہون استاد انہاں نوں اپنے مدرسے دا کام بھی نہیں آندے تے جڑے ذہین ہون استاداں دے نال ہوندے نے کیونکہ سبق چنگا سنا دین. انہیں اللہ دی بارگاہ دعا کرنی. مولانا روم پہ لکھ دے انہیں دعا کرنی کدی تے وہ ویلا آئے گا نا کہ میرے استاد میرے تے راضی ہوئے گا. بچیاں توجہ بچیاں سبق سنانے کسی نے استاد تحفہ دینا کسی نے کتاب کسی نے دعا استاد راضی ہوندے سن. تے استاداں ڈیوٹیاں میں لانیاں پتر تو پانی پیانا ہے تو میرے پیر گھٹنے تو کپڑے دھونے انہوں کوئی کام بھی لاگے نہ آن دین اور روے تے آکھے کدی تے ویلا آئے گا مولا میں بھی تیرے سونے محبوب دیاں حدیثاں پڑھاں گا میرے ماں باپ دی خواہشاں پوریاں ہون گیاں ممبر تے بیٹھ کے بیان کراں گا. انہیں میں دل چ کہنا. ایک دن پتہ کی کرن لگا ایک دن نا کلاس ختم ہوئی نا تو استاداں واہ لڑیا
تے رون لگ گیا تے نال دیاں جڑے ذہین شاگرد سن نا انہاں نوں آندا یار تسی کی کھاندے جے کی پڑھدے جے کیویں پڑھدے جے کوئی مینوں طریقہ دسو میں سبق یاد کرنا مینوں یاد نہیں ہوندا استاد میرے تے ناراض ہوندے نے ایک بندہ جڑا ذہین سی واہ واہ سبق چنگا سنا لیندا سی انہیں پتہ کیا آکھیا انہیں ایویں سبق یاد ہو جاندے آکڑ غرور تکبر پیسے دا ہوئے دولت دا ہوئے نیکی دا ہوئے بندے نوں برباد کر دیندا ہے آکڑ کے کہن لگا تینوں سبق یاد نہیں ہوندا راتی جڑا پانی والا حوض نہیں ٹھنڈیاں سردیاں دیاں یخ راتاں او پانی والا جڑا حوض ہے سویرے تہجد ٹائم اے دے وچ ایک بوٹی اگدی ہے او اسی کھانے ہاں ساڈا ذہن تیز ہو جاندا ہے مزاق کیتا مزاق اڑایا مولانا روم رحمت اللہ تعالی لکھدے نے اے بچہ ساری رات جاگدا رہیا سامنے حدیث دی کتاب رکھ کے جاگدا رہیا جدو تہجد دا ویلا ہویا نا جدے بارے حضرت میاں صاحب فرماندے نے پچھلی رات ہی اور رب دی رحمت کرے بلند آوازاں بخشش منگن اور والے کارن تے کھلا دروازہ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو اللہ دی بارگاہ دعا کرنا وا اللہ مینوں ریاکاری تو بچائے اللہ مینوں دکھلاوے تو بچائے بڑا ادنا گناہگار عاجز سونے نبی دے غلاماں دا خادمہ بڑی عاجزی دے نال اپنے سونے نبی دے غلاماں دی بارگاہ چ عرض کراں گا او جناب والا ادب والا او چنگے اخلاق والا او چنگی نیت والا جدے کول عقل دی تھوڑے لیکن ادب دی تھوڑ نہیں جدوں رات دا پچھلا ویلا ہویا انہیں اپنے کپڑے اتارے نے انہیں مجھے چادر بنی ہے چادر بن کے ٹھنڈے یخ پانی وچ چھال مار دیتی ہے جدوں پانی وچ چھال ماری ہے پوٹی لب دا پھر دے نالے دعاواں پیا کر دے مولا میرا ذہن تیز ہو جائے میں تیرے سونے نبی دا دین پڑھ لواں میرا استاد میرے تے راضی ہو جائے ادوں جناب والا تہجد دا ویلا ہو گیا استاد اٹھے نے تہجد پڑھن واسطے انہاں ویکھیا پانی پیا ہل دے استاد تھوڑی دیر رکے نے کم دا بچہ باہر آیا استاد پھر لڑ کے آکھدے نے کمینیاں اوے کمینیاں پچھلی رات سارا پانی گل پیا کرنے او تینوں موت دا ڈر نہیں جدوں پچھلی رات بھی استاد نے ڈانٹیا او دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے رو کے آندا استاد جی ایسے گل تو ڈردا تے میں دے وچ چھال ماری ہے کہ مینوں بوٹی لب جائے استاد ساری گل سمجھ گیا استاد نے فرمایا پترا آ جا آئے ہائے ہائے فرمایا پترا آ جا لوٹا پھڑ لے مینوں وضو کرا دے آئے ہائے مینوں وضو کرا دے پھر آپ استاد نے برتن پکڑیا فرمایا پترا تو وضو کر لے رو کے آندا نا استاد جی میں تے گناہگار میں تے نکما وا انہیں آکھیا نا استاد دے آکھے لگ نہیں ہن تہجد دا ویلے اودوں رب دی رحمت واجاں پہ مار دی ہے ادھر ادب ویکھو کس مقام تے لے آیا ہے اج اینو اخلاق کس مقام تے نیت کس مقام تے لے آئی جتھے عقلاں والے رہ گئے علماں والے رہ گئے دولتاں والے رہ گئے استاد نے فرمایا پتر تو مینوں وضو کرا میں تینوں وضو کرانا ہوں استاد وضو کرایا توجہ میری گل ضائع نہیں کرنی وضو کرایا استاد نے مصلی ڈایا ناراض نہ ہونا علماء تو ہٹ کے گل کر رہے ہیں ادو استاد بھی ساڈے رنگے نہیں ہوندے سن ہن تے ٹائم ویندے رہ جاندے ہیں مولوی صاحب پتہ نہیں کتنے رہ گئے حضرت صاحب سنیے ولی سن اللہ دے مصلی رسول تے کھلوندے تے حیا سی کہ میں مصلی رسول تے کھلون والا ہاں میرے پیچھے لوگوں نے نماز پڑھنی ہوندی ہے توجہ کرنی دو مصلی ڈائے استاد نے فرمایا پتر رب دی بارگاہ کیڑی تھوڑے تو بھی تہجد پڑھ میں بھی پڑھنا وا آئے ہائے ہائے تہجد پڑھی استاد نے تہجد پڑھی شاگرد نے جدو دعا دی واری آئی تو استاد نے فرمایا پتر تو دعا کرنی ہے تے میں آمین آکھنی ہے میں دعا کرنی ہے تے تو آمین آکھنی ہے
جنہاں استاداں دے قدم چمے نے، جنہاں نے استاداں دی خدمتاں کیتیاں، اے نوجوانوں سنو، جنہیں استاد میں اپنے جاننا وڈیاں جنہاں نازلہ قرآن بھی پڑھیا نا، وہ اپنے استاد دے پترانو بھی کدی اوندا نام لے کے نہیں بلاندے، استاد جی آندے نے، وہ ادب والے ہوندے نے۔ جدوں استاد صاحب نے دعا کی تھی، بچے نے آمین کیا، استاد نے دعا کی تھی، پھر انہیں سارا معاملہ کر کے جدوں کلاس دا ٹائم ہویا نا، ہن استاد اس بچے نو فرمان لگے، پترا آج تو جا کے میری جگہ تے بیٹھ کے سبق پڑھانا ہے۔ استاد جی آج تم میری جگہ تے جا کے سبق پڑھانا ہے۔ وہ بچہ رویا، انہیں آکھیا حضور میں کملا، میں نکما ایک لفظ نہیں پڑھ سکتا۔ انہیں آکھیا نہیں تم میری جگہ تے جا کے بہنے نافرمان نہیں ہوئی۔ آکھ لنگا ٹھیک ہے استاد جی۔ جدو گیا نا استاد دی جگہ تے جا کے بیٹھا، ہن سارے ٹچکراں کرن، سارے مذاق کرن، او نکمیا استاد دی جگہ تے نہیں بیٹھا۔ انہیں آکھا بیٹھ جاؤ وڈے تسی استاد دا ادب کرنے والے، آپ پہ نہیں آیا کسے کلیہ تے آیا ہوں۔ اچھا تو پھر سانو سبق پڑھائیں، کھولو کتاباں، بخاری شریف کھول گئی، آئے بخاری شریف کھول گئی سامنے، ہن پڑھا رہے ہیں، علم اپنا سکہ منوا لیندہ ہے۔ ہن جو پڑھایا نا، ایک حدیث پاک پڑھی، اتوں ویک کے نہیں سی پڑھ سکتا، حدیث پاک پڑھیاں کہ جدوں آئمہ اربع دے اقوال نقل کیتے، محدثین دے اقوال نقل کر کے نفس مسئلہ سمجھایا نا، تے سارے ہاتھ بن کے کھڑے ہو گئے، تے جنہیں آکھیا سی نا جڑی بوٹی کھا جا کے عقل تیز ہوندی ہے، وہ اگے ہو کے آندے ایک رات جی انہاں کچھ کتھوں لے آئے ہیں۔ تے اگوں پتہ کی آندہ ہے؟ اگوں آندہ ہے ایویں نہ بن، آپ تے آکھے صحیح کہ جا کے بوٹی کھا کے آیا اور کیے، آئے ہائے۔ ہن توجہ کرنی، اگلی جدو رات آئی نا، توجہ اگلی جدو رات آئی نا، اگلی رات آئی 300 طالب علم سارے دھوتیاں پا کے اسے تالاب دے اندر، اللہ اسے تالاب دے اندر بندہ خطاب کردے نا، لوکاں دے دل انج ہو جاندے، کوئی منہ بنا کے بیٹھا مولوی صاحب کدو ختم کرنگے، میں تانوں آسان نہیں آیا، حقیقت ہے میں تانوں روان آیا سا کہ میں تانوں دساں، اوے اللہ دے بندیو اپنے اندر سونے محبوب دے اخلاق پیدا کرو۔ حضرت میاں وارث شاہ رحمۃ اللہ تعالی دا سن وصال کس نو پتہ ہے کی سی؟ سن وصال کس صدی وچ انہاں دا وصال ہویا ہے؟ اللہ دی قسم ہے او ساڈا اے دور ویکھ لیندے تے پتہ نہیں کی آندے، انہاں اپنی صدی وچ آکھیا سی 13ویں صدی دا اوے دور پھریا مک گئی زمانے تو میرے میاں دھیاں ماپیوں تو موار منگنے تے رنہ ہویاں نے مرداں تو ڈھیر میاں تے گنڈی رندا پتر دلیر ہویا تے گلاں کردہ پریں وچ ڈھیر میاں او وارث شاہ اے دور نی گدڑاں دے تے نیوی پا کے لنگ دے شیر وارث شاہ اے دور نی گدڑاں دے تے نیوی پا کے لنگ دے شیر میاں۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام، جدوں استاد آئے نے انہاں ویکھیا سارے مدرسے دے طالب علم اس تالاب وچ نے، استاد نے ساریاں نو کھڑا کیتا، پوچھیا کیویں آئے جے؟ ہاتھ جوڑ کے آندے نے استاد جی او جڑی بوٹی اونوں کھوائی جے او سانو بھی کھوا دیو۔
استاد نے فرمایا پترو او بوٹی ہر کسے نو نہیں لب دی او انو لب دیے جنو ادب لب جائے توجہ ہے سارے دی اس واسطے تسی ویکھے ہوئے گا زمانے میں ذلیل ہو کے پھر دن دولت ہے عزت نہیں عہدہ ہے عزت نہیں لوگ سامنے آ کے جھوٹی واہ واہ کر دن دن سلام لے لیں دن قسم خدا دی تے دور جا کے آندنے اے بدصورت کتھے ٹکر گیا پتہ نہیں اگے کی بنے گا انہاں دے اخلاق دی وجہ تو انہاں دی بد زبانیاں دی وجہ تو اس واسطے سب تو سونا حسن اخلاق والا حسن ہے اور ایک گالے سنو آخری اس تو بعد حضور غوث پاک دی گل کر کے میں خطاب ختم کر دینا ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ہجرت فرمائی مکہ وچوں مدینے سارے نو پتہ ہے نا جدو میرے آقا تشریف لے گئے تے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ انہاں جے کلمہ نہیں سی پڑھیا مسلمان نہیں سی ہوئے انہاں ایک بندے نو بلایا ضیاء النبی شریف سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد سیرت حلبیہ تینے کتابیں اس گناہگار کل موجود نے میں گل پڑھ کے نشانی لا کے رکھی ہوئی ہے ہون تے آکھو زبان اللہ جتنے میں گل بیان کر رہا کوئی کیسر سن کے تیار نہیں کیتی تقریر توجہ جدو حضرت ابو سفیان نے بلایا نا اس بندے نو واہ واہ ڈاڈا غریب سی انہوں آکھیا تو جا مدینے تے نبی پاک نو معاذ اللہ قتل کر دے شہید کر دے اگر تو ایک کام کر لویں تے واپس میرے کول آ جائیں جننے پیسے جنی دولت تو منہ منگیں گا تینوں دے دیاں گا تیری نسلاں وچ کدی غریبی نہیں آئے گی انہیں آکھیا جی یہ کڑا مشکل کام ہے لیکن تسی میں دسو جی میں اتھے جاواں تے سونے نبی پاک دے غلام تے او نہیں جڑے وضو والا پانی بھی زمین تے ڈگن نہیں دیندے مینوں قتل کیویں کرن دین گے ہن توجہ کرنی میری گل ضائع نہیں کرنی حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ انہوں نے فرمایا تینوں طریقہ بھی میں دس دینا میں پاویں اس نبی دا کلمہ نہیں پڑھیا لیکن او نبی ہوئے جڑا غریباں دے نال بڑا پیار کردا ہے او نبی ہوئے جڑا مسافراں دے نال بڑا پیار کردا ہے جڑا یتیماں دے نال بڑا پیار کردا ہے تو جائیں تے جا کے کمی میں غریب ہاں میں یتیم ہاں میں مسافر ہاں او تینوں اپنا بنا لے گا جدوں اپنا بنا لے تو شہید کر کے واپس آ جائیں انہیں آکھیا ٹھیک ہے پرانے کپڑے پا کے اپنی بغل وچ تلوار تے خنجر لکا کے اے مکے وچوں ٹریا قتل دا ارادہ لے کے ادھروں رب دی اجازت لے کے عرشاں تو حضرت جبریل امین چلے گئے آ کے عرض کر دینے سونیا ایک بندہ آ رہا ہے توجہ ایک بندہ آ رہا ہے انہیں اپنی بغل وچ خنجر لکایا ہویا ہے تو انہوں قتل کرن دے ارادے نال آ رہا ہے اگو تسی جانو تے تہاڈا اخلاق جانے میرے آقا دی مجلس سجیے صحابہ کرام حاضر نے مسجد نبوی دے دروازے تے او بندہ آیا ہے جڑا قتل دا ارادہ لے کے آیا ہے تیرا تے میرا سونا نبی جاندا بھی ہے کہ قتل دا ارادہ لے کے آنے والا ہے میرے آقا فرماندے نے صحابہ راہ دے دیو ساڈا پرانا آ گیا ہے ہن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں گل ذرا غور دے نال سنیا توجہ دے نال سنیا جی او جدوں قریب آیا ہے ایویں رون لگ پیا تے آندا سونیا میں یتیم ہاں میں مسافر ہاں سونیا مینوں اپنا بنا لو اللہ دے نبی جان دے بھی نے کہ قتل دا ارادہ لے کے آن والا ہے تے تیرے تے میرے سونے آقا نے فرمایا بول کی منگنے آندا سونیا مینوں اپنا بنا لو تیرے تے میرے آقا نے فرمایا تم ہی ساڈے غلاماں وچ شامل ہو گئے آندا سونیا میں بڑا شکر گزار ہاں میرے آقا نے فرمایا اے بلال عرض کیتی جی جانے بلال فرمایا اے ساڈا مہمان ہے گھر تیرے رہے گا اے سادہ مہمان بلال گھر تیرے رہے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بلال نو گھر لے جا اے دی خدمت کری جے اے راضی ہوئے گا ایویں سمجھی تیرا نبی تیرے تے راضی ہوئے جے اے ناراض ہوئے گا ایویں سمجھی تیرا نبی تیرے تے ناراض ہوئے حضرت بلال حبشی اس بندے نو گھر لے گئے نے گھر لے جا کے انہوں سونی سیج سجا کے دیتی ہے آپ کھجوراں دے نال روزے رکھ دینے
انہوں سونی روٹی پیش کیتی ہے انہوں سونا پلنگ سجا کے دیتا ہے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو ایک دن گزریا جناب والا دوجا دن گزریا 3 دن گزر گئے حضرت بلال حبشی دی خدمت پہ کر دینے جناب والا رات جدو سو جاندے بار بار حضرت بلال حبشی آندے نے خبرے کسے کم دی ضرورت ہوئے کسے چیز دی حاجت ہوئے کول آندے نے او اٹھ دے کوئی گل کر دے پانی دی لوڑے یا کھانے دی لوڑے کھجوراں چاہی دیاں نے جو چاہی دے نے آٹا چاہی دے جو کچھ بھی سامان چاہی دے او منگ دا جاندے حضرت بلال حبشیو دی خدمت پہ کر دینے جدو 3 دن گزرے نے میرے آقا دی بارگاہ دے اندر حضرت بلال حبشی آئے نے نماز دا وقت صحابہ کرام نے نماز ادا فرمائی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے غلام جناب حضرت زید نو فرمایا میرے بلال نو میرا پیغام دے دیو نماز ہو جائے سارے چلے جان بلال نہ جان میری گل سن کے جان سارے صحابہ چلے گئے حضرت بلال حبشی میرے آقا دی بارگاہ چ حاضر نے اور میرے سونے نبی نے حضرت بلال حبشی نو فرمایا اے بلال 3 دن ہو گئے نے جدی خدمت پیا کرنے جدی تواضع پیا کرنے جدی محنتاں پیا میزبانی پیا کرنے اے بلال پتہ بھی ہے او ہے کون آندے نے سونے مینوں کی لگے او کون میں کیڑا او دے ولے ویکھنا وا میں تے اپنے آقا ولے ویکھنا وا اے جڑا اج سنیاں دا بچہ سید اعلی حضرت دا کلام پڑھ دے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام سونیا مینوں کی لگے کون اساں تاں تواڈے ولے ویکھنے سونیا تہاڈا مہمان ہے ہن گل ضائع نہیں ہون دینی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بلال او تے تیرے نبی دے قتل دا ارادہ لے کے آن والا ہے 1400 سال صدیاں بعد تہاڈا تے میرا کی ارادہ ہے تہاڈی تے میری کی کیفیت ہے اس وقت حضرت بلال حبشی دی کی کیفیت ہوئے گی رو پہ ڈھائی مار کے کھڑے ہو گئے جسم تے لرزہ تاری ہو گیا ہاتھ کمدیاں نال جوڑ کے عرض کی تھی سونیاں ہووے تہاڈے قتل دا ارادہ لے کے آن والا تے میرے گھر مہمان بنے کیویں ہو سکدا ہے میرے آقا مسکرائے حضرت بلال حبشی دے کندیاں تے اپنے رحمتاں والے ہاتھ رکھ کے فرمایا اے بلال جے توں وی اوہو جیاں گلاں کریں گا تے او دے وچ تے ساڈے وچ فرق کیڑا رہ جائے گا کوئی ویکھدا نہیں خطا نو کوئی ویکھدا نہیں خطا نو او جی دے اپنی نگاہ کرے خلق میرے حضور دا خلق میرے حضور دا ایویں نہیں سارے مل کے ایک باری پڑھو ذوق آ جائے تاکہ سستی لے جائے سارے پڑھو خلق میرے حضور دا سن گا لیا تے دعا کرے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونیا کی حکم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بلال تو او دی اویں خدمت کرنی ہے او دی اویں خدمت کرنی ہے حضرت بلال حبشی روندے روندے گھر آئے نے ہن نظارہ کیے گھر آئے نے تے ویکھ دینے آئے ہائے ہن گھر آئے نے تے ویکھ دینے او بندہ وضو کر کے مصلا ڈا کے زارو قطار رو رہا ہے حضرت بلال حبشی نے توجہ کول آئے نے انہوں پوچھ دینے کیوں رونے جے تو ناراض ہوئے گا میرا نبی ناراض ہوئے گا انہیں آکھیا بلال میں تینوں کی دساں تیرے نبی دی شان تے وراء الورائے میں تیرے اخلاق تے فدا ہو گیا ہوں تیری آتے صفتاں دا کوئی بھی حساب نہیں تو تے آقا تیرے غلام دا جواب نہیں ہورانو تو روپ ونڈے
حبشی بلال دا ہورانو تروپ ونڈے حبشی بلال دا دنیا تے آیا کوئی تیری نا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کیوں رونے ہاتھ جوڑ کے آندہ بلال میں مسافر نہیں ہاں حضرت بلال فرماندے نے اس گل دا پتہ ہے کوئی اور گل کر دے انہیں آکھیا میں یتیم نہیں ہاں فرمایا اس گل دا پتہ ہے کوئی اور گل کر دے اور رو کے بلال پاک دے موڈیاں تے ہاتھ رکھ کے آندے اے بلال پھر سن لے میں تے تیرے نبی نو قتل دا ارادہ لے کے آیا وہاں حضرت بلال نالے روندے نے نالے فرماندے نے قسم خدا دی مینو اے بھی پتہ ہے کوئی اور گل کر دے او دی اکھاں وچ متھرو جاری نے تے کہندا بلال ہن میری گل وچ رسی پا لے مینو حضور دی بارگاہ چ لے جا میں ظالم ہاں میں مجرم ہاں میری سزا اے کہ میرا سر لا دیتا جائے حضرت بلال حبشی آندے نے میں تیرے ولے ویکھاں یا اپنے سونے نبی دے فرمان ولے ویکھاں الغرض المختصر انہوں نال لیا میرے آقا دی بارگاہ چ لے آئے ہن سونے میرے آقا تشریف فرمانے ایک خادم بھی کول آیا جیڑا قتل دا ارادہ لے کے آیا ہے آج آپ پتہ کی آنے ہیں اسی کسی دے بوئے تے جاواں گے نا تے ساڈا ناک نہیں روے گا میں ایک گل کردا ہونا ماں ٹر جائے باپ ٹر جائے تے بھرا ہوندے نے بھیناں دا سہارا او ماپیاں دا حق ادا کردے نے میں تیرے کول پوچھنا چاہنا کہ اگر تیری ہمشیرہ تیرے نال ناراض ہے یا تو او دے نال خفا ہو گئے ہیں تے تو ماپیاں دے ٹر جان تو بعد جڑا اپنی بہن دے بوئے تے نہیں جاندا تے تو نک لے کے بیٹھا حضرت موسیٰ جلالی نبی حضرت موسیٰ علیہ السلام نے حضرت اسرائیل کو تھپڑ مار دیتا سی مشہور گل ہے لیکن میں پوچھنا چاہنا حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ عرض کی یا اللہ جدو ناراضگیاں ہو جان آکڑ غرور انا آ جائے رشتیاں وچ تے جڑا رشتیاں دا تقدس کرے امام تے مقتدی دا رشتہ بڑا حساس ہے پیر تے مرید دا رشتہ بڑا حساس ہے شوہر تے بیوی دا رشتہ بڑا حساس ہے باقی بھی سارے رشتے امام دا وضو نہ ہوئے تے پیچھے سارے دی نماز نہیں ہوندی کسے مقتدی دا وضو ٹوٹ جائے تو او دا اثر امام تے پوندا ہے حدیث تو ثابت ہے اے اس رشتے دا محبت اے اسلام دا حسن ہے اے اس رشتے دا تعلق ہے اتنا حساس رشتہ ہے ماں تے بیٹے والا رشتہ کدی دنیا میں نہیں ٹوٹدا باپ تے پتر والا رشتہ کدی نہیں ٹوٹدا اے تسی اخبارات ویکھ تو لکھیا ہوندا سی پتر نو آگ کر دیتا کوئی آگ نہیں شریعت دے اندر میں اللہ نہ کرے مثال اپنی کی دینی کوئی بھی بندہ ہے زید بکر وہ اپنے والد دا گستاخ ناراض ہو جاندہ ہے او دا والد او دا تو رس جاندہ ہے پیو تے پتر وچ وقت ہو جاندی ہے کیا وہ اپنی ولدیت تے کسی اور دا نام لکھوا سکتا ہے نہیں او رشتہ کدی نہیں ٹوٹ سکتا سکے بھرا ہون آپس وچ نال بائیں لا کے ٹردے ہون اکے پلیٹ وچ کھاندے ہون اکو جے سوٹ سیواندے ہون بعد وچ کارنر والے پلاٹ تے لڑائی ہو جائے بعد جناب مین زمین تے لڑائی ہو جائے دکانہ تے لڑائی ہو جائے اولاد تے رشتیاں تے لڑائی ہو جائے وقت ہو جان سال نہ بلان 2 سال نہ بلان لیکن اے تے نہیں کہاں گے نا ایک دا باپ ہو رہے ایک دا ہو رہے پرا رہن گے کدی وقت نہیں ہون گے میاں بیوی دا رشتہ ایسا ہے جڑا ٹوٹ جاندہ ہے ماں تے بیٹے دا رشتہ نہیں ٹوٹدا پراواں دا رشتہ بڑے رشتے حساس نے اے تواڈے تے میرے معاشرے دیاں گلاں جڑیاں میں کر رہا حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نبی پاک پہ پوچھ دیں اللہ جڑا رشتے نو بچائے بیوی اگر اپنے شوہر دے سامنے انا نہ کرے جھک جائے اور اپنے رشتے نو بچائے تے کیا او دا ناک نہیں رہندا اگر ایک بہن چل کے اپنے بھائی دے دروازے تے چلے جائے جھک جائے
اپنی آکڑ غرور تکبر انانو ختم کر کے لڑائیاں جھگڑے ختم کر کے اپنے بھائی دے دروازے تے چلی جائے، کیا او دا اے نقصان ہے؟ کیا او دی یہ سزا ہے کہ او دی عزت گھٹ جائے گی؟ ایک برا بڑا ہو کے چھوٹے دے بوئے تے چلا جائے، چھوٹا ہو کے بڑے دے بوئے تے چلا جائے، امام دی غلطی نو درگزر کرے، امام مقتدی دے بوئے تے چلا جائے، پیر مرید نو منان چلا جائے، مرید پیر دے بوئے تے آ جائے، کیا او دا ناک نہیں روے گا؟ کیا او دا ناک وڈیا جائے گا؟ اللہ خالق کائنات نے فرمایا اے میرے پیارے موسیٰ، فرمایا جیڑا منان وچ جھوک کے پہلے جائے گا میں نو اپنی عزت دی قسم ہے او دی عزت پہلے نالو ہور ودھا دیاں گا، میں او دی عزت اور ودھا دیاں گا۔ اوے بوئیں تے جان نال عزتاں نہیں جے گھڑ دیاں، اگر گھڑ دیاں ہوندیاں تے حضور کیوں فرمان دے؟ ہن سنو، جدو غلام آئے نا حضور دے سامنے، میرے آقا خاموش نے تے پتہ ہے کو کی آندہ ہے؟ آندہ ہے سونیا میں قاتل بن کے آیا، میرا سر لا دیو۔ میرے آقا نے فرمایا جو بن کے آیا سے او گل نہ کر، جو ہون ہیں ای گل کر۔ پر پتہ کی آندہ ہے؟ آندہ ہے سونیا جدو آیا ساں تے ارادہ اے سی کہ جان لے لواں گا، جدوں تواڑیاں اداواں ویکھیاں نے تے ہون آنا وا جان دے دیاں گا۔ حضور مسکرا رہے ہیں تے آندہ کیے او دی چپ نے مولیا دل یارو رخسار دا عالم کیا ہو سی۔ اچھا بھئی میں تھوڑے کو ہاتھ کھڑے نہیں کرائے، میرا دل کر رہے ہیں میں کرا لاں جے تھوڑی مرضی تے کرو۔ او دی چپ نے مولیا دل یارو گفتار دا عالم کیا ہو سی، اروار جیتنا آندھا میں کافر ہاں کہ پھر نبی دا اتنا کرم ہے، ایک کافر تے نبی دا اتنا کرم ہے کہ جڑا نبی دا میلاد منائے گا، نبی کے درود و سلام پڑھے گا، نبی تے صدقے واری جائے گا، لبیک دے نعرے لائے گا، اپنا تن من دھن اپنے آقا تو لٹائے گا، پھر وہ دیتے آمینہ دے سنے لال دا کتنا کرم ہے۔ آندھا ہے اور وار چیتنا سونا وت پار دا عالم کیا ہو سی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بول عرض کر دے سونے گستاخی ہوئی ہوئے تے معاف کر دیا جے، بس کلمہ پڑھا کے مینوں بھی غلام وچ شامل فرما لو۔ او تقریر ہی کیسی ہے جدے وچ سلطان باہو دا شعر نہ ہوئے۔ آ فرماندے نے بے بسم اللہ او اسم اللہ دا اے بھی کہنا بھارا ہوں حدوں بے حد درود نبی تے جیدہ کل پسارا ہوں نال شفاعت او سرور عالم چھٹ سی عالم سارا ہوں میں قربان او ناتھی باہو او جنہ ملیا نبی سہارا ہوں۔
الصلوۃ والسلام دے غلام دسنا اے چاہنا وا عزتاں شان رفعت بلندی مقام انہاں نوں مل دے جڑے اپنیاں آکڑاں ختم کر دین جنہاں دے اخلاق سونے نبی دی اخلاق سنتاں اپنا لین حضرت بابا فرید فرماندے نے مینوں مونج کر نکی نکی کر کے کوٹے رب دے پرے خزانے پھر جو چاہیں سو لٹ اٹھ فریدہ ستیا میلا ویکھن جا مل جاوے کوئی بخشیا ہویا تو بھی بخشیا جا آخری گل حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ دے حوالے نال لیکن موضوع نہیں ٹوٹن دیاں گا بہجت الاسرار جڑی آپ دی زندگی تے پہلی کتاب لکھی گئی حضور غوث اعظم دی بارگاہ دے اندر 10 مولوی آ گئے 10 فقیہ آ گئے ارادہ اے لے کے آئے سن اسی 10 سوال کرانگے ایک سوال کرے گا دا سوال پورا نہیں ہوئے گا دوسرا کر دے گا دوسرے دا سوال پورا نہیں ہوئے گا تیسرا کر دے گا بڑا غوث بنے لوگ دی بڑی عزت کر دینے دیاں تومہ پہیاں نے بے ادب بن کے حضور غوث پاک دی بارگاہ چ گئے نے جدوں جناب والا سامنے بہ گئے نے ایک تجھے نو ارک مار دے تو سوال کر او آندے تو سوال کر حضرت غوث اعظم دی بارگاہ دی اندر جدوں بے ادب ہو کے آئے نے بے اخلاق ہو کے آئے نے اللہ نے اپنے ولی دی گستاخی نو ویکھ دے ہویا انہاں دے دلاں وچوں جنہ علم پڑھیا سی سارا ہی بھلا دتا ہے حضور غوث پاک نے میں آئے اور سوال کرن کر دے نہیں جے آکھن حضور اللہ پاک دی قسم ہے بچپن تو لے کے ہون تک جتنا علم پڑھیا سی سانو ایک الف بھی یاد نہیں حضور غوث پاک نے فرمایا سچی توبہ تسی کر لو تانوں علم عطا کرنا میرے رب دا کرنا علی بن حیتی بڑا مشہور نا ہے اللہ دے ولی ہوئے اے حضور غوث پاک دی بارگاہ ادب والے ہو کے آئے او سی بے ادباں دی گل اے ادب والے دی گل خطاب ہو رہا ہے حضور غوث پاک خطاب فرما رہے ہیں اے کول بیٹھے تے ایویں اس خطاب سن دے نا انہاں دی اکھ لگ گئی تے این کر کے سوں گے کہو سبحان اللہ جدو اکھ لگی نا تے خواب دے اندر کی ویندے نے کہ اپنے بیٹے دا خطاب سنن واسطے تیرے اور میرے سونے محبوب آقا خود تشریف لے آئے تے حضرت حضور غوث پاک اپنی ممبر تو ایک بہجت الاسرار ہے اٹھے علی بن حیتی خواب حضور دا دیدار کر رہے ہیں حضور غوث پاک علی بن حیتی دے کول آ کے اینج ہاتھ بن کے کھڑے ہو گئے ہاتھ بن کے کھڑے ہو گئے تو پتہ کی آندن علی اکھاں تے کھول آئے آئے اینج ہاتھ بننے نے علی بن حیتی سونے آقا دا دیدار کر رہے ہیں بہجت الاسرار حضور غوث پاک علی اکھاں کھول علی اکھاں کھول وہ پتہ کی آندن مل جاوے ماہی تے او کسے نو نہیں دسدا مل جاوے ماہی تے او کسے نو نہیں دسدا رحمتاں والمی یارو کدے کدے واسدا حضور غوث پاک فرماندے نے علی اکھاں کھول آندے نے نانا مل جاوے ماہی تے او کسے نو نہیں دسدا مل جاوے ماہی تے او کسے نو نہیں دسدا رحمتاں والمی یارو کدے کدے واسدا حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ نے ہاتھ پکڑیا فرمایا علی اکھاں کھول رب کعبہ دی قسم ہے جس سونے آقا دا دیدار تو اکھاں بند کر کے پیا کرنا ہے میں جاگ دیا ہی اس سونے آقا دا دیدار پیا کرنا پھر میرا دل کہندے جڑا ہر سنی کہندے اوہی آکھے ہوئے گا رل کے علی بن حیتی رضی اللہ تعالی انہوں نے اسی بھی اپنا خطاب ایسے گل تے ختم کرنے صدا وسدا
روے تیرا دوارا یا رسول اللہ جتوں دے غلام دا گزارا تولے ہاتھاں نو جڑا میرے نبی دے ذکر تے ہاتھ اٹھائے اللہ انہوں کدی کسے کمینے دا محتاج نہ کرے او واندہ روے نبی دے ناتے کدی رزق وچ کمی نہ آئے ہاتھ اٹھا کے سارے کہہ لو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتوں دے غلاماں دا گزارا یا کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سانو تے بس تیرائی سہارا یا رسول اللہ سانو دے بس تیرائی سہارا لو بھی دوستو اللہ تعالیٰ تانوں خوش رکھے سلامت رکھے تہاڈی محبت تہاڈی اے ذوق ویکھ کے بڑی خوشی ہوئی اللہ تعالیٰ علامہ صاحب نو استقامت دے وے انہاں دی علم عمل وچ اللہ تعالیٰ مزید برکت عطا فرمائے اور تانوں مینوں سارے نو اللہ علماء حق دا ادب احترام نصیب فرمائے جتنیاں گلاں میں کیتیاں نے اللہ پہلو مینوں انہاں تے عمل دی توفیق عطا فرمائے اور پھر آپاں سارے نو تے عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ